الحمد لله وكفى الصلاة والسلام على عباده الذين اصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون قال الله تبارك وتعالى في مقام آخر وإذا قيل لهم آمنوا كما آمن الناس صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ رہے باوازی بلند مدنی تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی بارگاہ دی وچ جھوم جھوم کے درود و سلام دا نذرانہ پیش کرو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ جڑی ساتھی خاموش بیٹھے اللہ اور اس دے رسول دے ذکر دی محفل دے وچ آئے بیٹھے اسی نیکیاں اکٹھیاں کرن واسطے آئے ہیں دنیا دی گل بات کرن لگیاں سانو شرم محسوس کرنی چاہیے لیکن جدو آقا علیہ السلام دی ذات گرامی تے درود و سلام پڑھنے دی باری آوے پھر سانو شرمانا نہیں چاہیے بلکہ گاج باج کے حضور دی ذات درود و سلام پڑھنا چاہیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا مکین قلوب المؤمنین وعلى آلك وأصحابك يا سيدي يا راحة العاشقين گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا گلیاں محلے سجاؤ سارے آیا گھر گھر میلاد مناؤ سارے سونا دنیا تے آیا گھر گھر میلاد مناؤ سارے سونا دنیا تے آیا جبرائیل نے کی اعلان آیا نبیاں داس
جبرائیل نے کیتا اعلان آیا دا سلطان عرشی و جھنڈے لگاؤ سارے سونا دنیا تے آیا گھر گھر میلاد مناؤ سارے عرشی حلیمہ نو دین بدھائیاں تیرے گھر بھی رحمت آیا عرشی حلیمہ نو دین بدھائیاں تیرے گھر بھی رحمت آیا فرشی جشن بناؤ سارے سونا دنیا تے آیا فرشی جشن مناؤ سارے سونا دنیا تے آیا گھر گھر میلاد مناؤ سارے سونا دنیا تے آیا نہایتی واجب الاحترام معزز و مکرم حاضرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ کریم دا احسان عظیم ہویا خالق کائنات نے ساری زندگی دی اندر ایک باری پھر ذکر خدا اور ذکر مصطفیٰ سننے سنانے دی سعادت بخشی دعا ہے کریم مولا ساڈا اج دا مل بیٹھنا اپنی بارگاہ دی وچ قبول و منظور فرمائے ساڈے واسطے ساڈے مرحومین دے واسطے اس نو ذریعہ نجات بنائے اور مینوں حفاظ برادران نے حکم کیتا انہوں نے کہا تسی غلام آنے مصطفیٰ دی زیارت کرنی ہے اے انہوں نے مہربانی اللہ کریم دا خاص فضل ہے اس بندے تے جیڑا اللہ اور اس دے رسول دے ذکر دی محفل دے وچ آیا بیٹھے آواز میں تھوڑا کم کر دیں جی اور میرے تو بعد خطاب سماعت فرماما گیا سی عمدۃ الخطباء جامعۃ الصلحاء حضرت علامہ مولانا محمد ناظم حسین عاصی صاحب زیدہ مجدہ انشاءاللہ سی بیان سماعت فرماما گے بس چند ہی لمحہ دے وچ تہاڈے کول پیغام ایک پہنچاون ہے اگر تسی انشاءاللہ دل دی کناں دے نال سنو گے انشاءاللہ اس تیرا فائدہ ضرور ہوے گا درود و سلام علی آیت پڑھی گئی کچھ ساتھی نے درود و سلام پڑھے ہے کچھ نے نہیں پڑھیا شاید انہاں دے وچ ذہن دے وچ گل ہے اسی درود پڑھ رہے ہیں ساڈے نبی سماعت کردے نے یا کہ نہیں کردے موٹی جی مثال دینا جیڑا بندہ کہندا ہے نعوذ باللہ من ذالک آقا علیہ الصلوۃ والسلام اپنی قبر انور دی اندر مٹی دی اندر مل کے راکھ ہو گئے مٹی ہو گئے ان لوگوں نو دعوتی فکر ہے کہ جدو تسی قبرستان دی وچ گزردے ہو کی کہندے ہو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ یا اہل القبور اگر وہ بندہ مٹی دے وچ مار کے مٹی ہو گئے پھر سلام کس چیز نو آکھ دیو سلام کس چیز نو آکھ دیو بندی قبران دے وچ زندہ نہیں اگر امتی قبر دے وچ زندہ ہے تے نبی قبر دے وچ زندہ کیوں نہیں ہے اور معراج شریف والی رات میرے آقا علیہ الصلوۃ والسلام عرش دی سیر کر رہے ہیں جنت دی سیر کر رہے ہیں اور مکی دی گلیاں دی اندر سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے دیدار واسطے آپ گھوم رہے ہیں اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے جبرائیل امین اے میری اگے اگے چلن دی آواز کس چیز دی ہے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مکے دی گلیاں دی اندر تہاڈا غلام بلال چل رہے ہیں اور انہاں دی قدماں دی آہٹ جو تسی سماعت کر رہے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام جدو آپ آئے آپ نے فرمایا بلال کیڑا ایسا عمل کرنا ہے میں جنت دی سیر کر رہا سی لیکن تیری قدماں دی آہٹ اے جڑا شور ہو رہا سن ختم کرو
تیری قدمہ دی آہٹ، توجہ، تیری قدمہ دی آہٹ میں جنت بھی سنی ہے۔ عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، جدو میں بے وضو ہونا، باوضو ہو جانا اور میں ایک لمحہ بھی فضول نہیں گزاردا، بس تہاڈی ذات درود و سلام پڑھدا رہنا۔ مفسرین اکرام فرماندے نے کہ جیڑے نبی نو اللہ کریم نے سماعتی طاقت عطا کیتی ہے، جیڑا جنت وچ پھر رہا ہوئے، مکے دیا گلیاں دے وچ بلال چل رہا ہوئے، اگر وہ بلال دے قدمہ دی آہٹ جنت وچ سن سکتا ہے، آج انہاں دا غلامی مدینہ دے وچ بیٹھ کے سن سکتا ہے۔ ذرا دسو، زمین تو لے کے جنت دا فاصلہ زیادہ ہے یا بہادر نگر تو لے کے مدینہ دا فاصلہ زیادہ ہے؟ جنت دا فاصلہ زیادہ ہے، پھر مننا پوے گا اگر امتی حضور دی ذات درود و سلام پڑھے، انشاءاللہ وہ فضل تعالیٰ ساڑھے نبی السلام نے سندے میں نال اس کا جواب بھی عطا فرما دے رہے۔ اور میری آقا علیہ السلام دی جلوہ گری تو پہلے لوگوں دا یہ حال ہے سی، انسان تی ہے سی، اس لیے آواز میں بالکل بیس کو ختم کر دو تاکہ آواز گل سمجھ آوے، بس توجہ بھی، انسان تی ہے سی لیکن انسانیت نام والی کوئی چیز کوئی نہیں سی، انسان تی ہے سی لیکن پیٹ دی اندر درندگی بھری ہوئی سی، انسان تی ہے سی، نہ ماں دا قدر ہے سی، نہ باپ دا قدر ہے سی، نہ بیوی دا قدر ہے سی، نہ بہن دا قدر ہے سی، نہ جانورہ دی عزت لوگ کر دے ہن۔ میرے آقا علیہ السلام دی جلوہ گری ہوئی ماما نو عزتہ مل گئیاں، میرے آقا علیہ السلام دی جلوہ گری ہوئی پہنا نو عزتہ مل گئیاں، بیویاں نو عزتہ مل گئیاں، حتیٰ کہ جانورہ نو بھی عزتہ مل گئیاں۔ میرے آقا علیہ السلام دی جلوہ گری تو پہلے عرب دی اندر لوگ تیر اندازی دے وچ سبقت لینا چاہندے ہن، جدو تیر دا والے ایک دوسرے نو سکھان دے ہن، ایک اٹھ یا گھوڑا سامنے بند کے اس دے اوپر نشانہ لگا دے ہن، نشانہ لگا کے اس نو مار دین دے ہن۔ اتنا بڑا ظلم و ستم ہوندا سی۔ اور میرے آقا علیہ السلام دی آمد تو پہلے جس بندے نو جس جانور دی کوئی بھی چیز پسند آ جاندی وہ چیز کٹ کے کھا لیندے، باقی جانور تڑپ تڑپ کے جان دے دیندہ۔ لیکن جدو انہاں جانور تے ظلم ہوندہ سی وہ تے بے زمان ہے سی نا، اللہ دی بارگاہ دے وچ عرض کیتی کہ مالک کوئی ہون ایسا بھیج دے جیڑا ساڑھے تو ظلم ختم کر دے وے، جیڑا ساڑھے تو ظلم ختم کر دے وے، ہون کوئی اس نو بھی بھیج دے۔ پھر اللہ کریم نے چند ہی سالنا تو بعد تیرے تے میرے نبی دی آمد دا ظہور فرمایا۔ اور پہلے لوگ جانورہ دے نالے ظلم کر دے ہن، جدو تیرے تے میرے نبی دی آمد ہو گئی، میرے نبی علیہ السلام گزر رہے نے، ایک بندہ بکری دے سامنے چھری نو تیز کر رہی ہے، میرے نبی علیہ السلام نے ارشاد فرمایا اس بکری نے دو موتاں نہ مار، اس بکری نو ڈرا نہ، یہ بکری بھی میری امت دے بھی شامل ہے، لہذا بکری نو ذبح کرنا دے جائز ہے، لیکن بکری دے سامنے چھری نو تیز کرنا ہے جائز نہیں۔ جیڑا نبی جانوراں دے بھی حقوق دسے، کیا اس نبی نے ماں بہن دے حقوق نہیں دسے؟ دسے نہیں۔ آج میں کچھ پیغام دینا چاہنا، ترنم تو سیاسی صاحب کو سنو گے لیکن میرے کو پیغام سنو گے۔ اور میری آقا علیہ السلام دی آمد تو پہلے جس بندے دی بیوی فوت ہو جاندی، یا تے لوگ اس بیوی نو اس دنال جلا دیں دے، یا پھر ساری زندگی وہ عورت اپنی دوسری شادی نہیں سی کر سکتی، یا پھر بڑا بیٹا اپنی ماں دے سر تے کپڑا پا کے جو والد کامکار اس دنال سار انجام دیندہ سی اوہی کامکار باپ بیٹا دیندہ سی، اور اس دے حقوق دے مکمل طور تے وہ ماں آ جاندے سی۔ ہن بیٹے دی مرضی ہے اس نو ویچ دے وے، بیٹے دی مرضی ہے اس نو رکھ دے وے، لیکن ذلیل و خوار کر کے اس دی زندگی تباہ و برباد کر دیں دے۔ لیکن جدوں اونا ماما نے جدوں ویکھیا کہ
کہ لوگ تے ساڑی عزت نہیں کر دے. انہوں نے بھی اللہ دی بارگاہ دی وچ التجا کیتی کہ مالک ہن اس نو بھیج دے جس نے ساڑی عزت دسنی ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے لوگوں نو دسیا او لوگو اپنی ماواں نو منڈیاں تے بیچن والے او اللہ کریم نے اس دے قدماں دے وچ جنت رکھ چھڈی. جس نو تسی منڈیاں دے بیچن واسطے جاندے ہو, جس نو فروخت کردے ہو, جس دا مول لگاندے ہو, اس دی دے پیران دے وچ اللہ کریم نے جنت رکھ دیتی ہے. اس دی زیارت دے نال اللہ کریم مقبول حج دا ثواب عطا فرما دیتا ہے. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام جو شریعت مطہرہ لے کے آئے سانو اس دی عمل کرنا چاہیے. اج اسیں لائٹاں لگا دیتی ہیں, یہ لائٹاں کل کوئی نہیں ہونیاں, لائٹاں چلیاں جانیاں نے, لائٹاں دی روشنی ختم ہو جانی ہے. اگر اسی اپنے دل دے وچ شریعت مطہرہ دا چانن کر لئیے, وہ چانن پھر قبر دے وچ بھی ختم نہیں ہونا, اور اس چانن نے قبر دے وچ بھی ساڑے کام آنا ہے, حشر دے وچ بھی ساڑے کام آنا ہے. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جیڑا بندہ اپنے رشتہ داراں دے نال قطع تعلق کردا ہے میں محمد اس بندے تے ناراض ہاں. جیڑا بندہ اپنے رشتہ داراں دے نال قطع تعلق کردا ہے انہاں نوں شریعت مطہرہ دا پاس کوئی نہیں. انہوں میلاد نال کی لگے؟ میلاد دے وچ یو بندہ آ کے فیض حاصل کر سکدا ہے جیڑا شریعت مطہرہ تے عمل کردا ہوے گا. اور میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جس بندے تے اس دے والدین ناراض ہون اس بندے تے میں مصطفیٰ بھی ناراض ہاں. جس تے میں مصطفیٰ ناراض ہاں اس تے رب تعالیٰ بھی ناراض ہے. اگر جس تے والدین ناراض ہو جاون او بندہ کعبۃ اللہ دے غلاف نو پکڑ کے بھی رب تعالیٰ دی بارگاہ دے وچ توبہ کرے, اللہ کریم اس وقت تک توبہ قبول نہیں کرتا جنی دیر تک تیرا والدین تینوں معاف نہیں کرے گا. لیکن جس بندے دا والدین بندے تے ناراض ہوئے او اگرچہ لمبے لمبے سجدے کردا رہے, اگرچہ تہجداں پڑھدا رہے, تلاوت قرآن پاک کردا رہے, زکاتاں دیندا رہے, ہر سال میلاد کراندا رہے, اس دی ایک نیکی بھی قبول نہیں ہونی جنی دیر تک اس تے والدین اس تے راضی نہیں ہو جاون گے. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دی جو شریعت مطہرہ ہے سانو اس دا چانن اپنے سینیاں دے وچ کرنا چاہیے. اور ساڈے عزیز دوست احباب جدو کسی معاملے دی بنا تے اپنی بہن نال رٹھ جاندے اور او بہن اپنے بیٹے دی شادی تے جا کے بھائی دے گھر چلی جاندی ہے اور اپنا دوپٹہ سر تو لا کے بھائی دے قدماں تے رکھ دیندی ہے کہ بھائی مینوں ہن معاف کر دے, میرے بیٹے دی شادی تے آ جا. لیکن بھائی ایڈا نکما ہوندا ہے وہ کہندا ہے جا جا چلی جا, جا جا چلی جا, تیرا تے میرا مرنا الگ ہو گیا, تو میرے واسطے آج بھی مری تے کل بھی مری. تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جیڑا بندہ اپنی بہن نو خالی ہاتھ لوٹا دے میں محمد اس بندے تے ناراض ہاں, میں محمد اس بندے تے ناراض ہاں. لیکن آج اسی بہنہ دی عزت نہیں کر دے, بہنہ دی عزت دی نگاہ دی نال ویکھدے کوئی نہیں. تیرا تے میرا نبی تے بہنہ دی عزت دسن واسطے آیا ہے, لیکن تو بہنہ دی عزت کانڈ پٹے چھاڑ دیتی. تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام ایک جنگ کرن دے واسطے گئے اور صحابہ کرام علیہم رضوان تے فتح نصیب ہوئی, اور صحابہ کرام علیہم رضوان دی کول بہت بڑا ساز و سامان آیا. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دی صحابہ دی کول توجہ, صحابہ دی کول ایک بڑی مائی آئی, اس نے فرمایا کہ میں تہاڈے نبی نو ملنا چاہنی ہاں, میں اس دی ہمشیرہ ہاں. صحابہ کرام علیہم رضوان نے فرمایا کہ ساڈے نبی دی کوئی بہن نہیں ہے, ساڈے نبی دی کوئی بہن نہیں ہے, ساڈا نبی دی کلہ ہی پیدا ہویا ہے. اس عورت نے کہا جاؤ جا کے دسو تے صحیح کہ تہاڈی ایک بہن باہر آئی ہے جو کہ اصرار کر رہی ہے, جو تہاڈی زیارت کرنا چاہتی ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ صحابہ حاضر ہوئے, عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ایک بڑی مائی آئی ہے, بڑا اصرار کر دیئے میں تہاڈے محمد دی بہن ہاں, لہذا اسی اس نو تہاڈی بارگاہ دے وچ لے آئیے. میرے تے تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا
صحابہ اس نو لے کے آ جاؤ۔ جدوں او بڑھڑی مائی میری آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ حاضر ہوئی، آپ نے فرمایا تہاڈا نام محمد ہے؟ تہاڈا نام محمد ہے؟ آپ نے فرمایا ہاں میرا نام محمد ہے۔ اس بڑھڑی مائی نے کہا حضور تسی عبداللہ دے بیٹے ہو؟ آپ نے فرمایا ہاں میں عبداللہ دے بیٹا ہوں۔ اس بڑھڑی مائی نے کہا تسی سیدہ آمنہ دے بیٹے ہو؟ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ہاں میں سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا دا بیٹا ہوں۔ اس بڑھڑی مائی نے کہا حضور تسی میں نے پہچانیا کوئی نہیں؟ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا تو خود ہی دس دے۔ اس بڑھڑی مائی نے کہا حضور میں سیدہ حلیمہ رضی اللہ تعالی عنہا دی بیٹیاں اور میرا نام شیمہ ہے، میں بچپن دے وچ تہانوں کھلاندی ہوندی سی۔ اگر ساڈے ورگا کی ہوندا وہ کہندا ہاں ہاں ٹھیک ہے میں تینوں پہچان لیا، جا چلا جا، جا چلی جا، یا ساتھیاں نو کہندے اس نو 2-4 روپے دے دیو، اس نو بھگا دیو تاکہ میری محفل دا نظام خراب نہ ہوئے۔ جدو تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے یہ گلاں سنیاں، تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے چادر مبارک بچھا دیتی، فرمایا کہ اے میری بہن چادر دی آ کے بیٹھ، اے میری بہن چادر دی آ کے بیٹھ، ہون دس میں تیرے واسطے کی کراں، حکم کر تیری حکم دی پاسداری کیتی جاوے گی۔ لیکن ان لوگوں نے دعوت فکر ہی ہے میرا نبی دے بہناں دی عزت دسن واسطے آیا ہے، لیکن اسی بہناں نو حقارت دی نگاہ دے نال ویکھنے، جیڑا بندہ بہن نو حقارت دی نگاہ دے نال ویکھدا ہے اس دا میلاد نال کوئی تعلق کوئی نہیں۔ میلاد دے نال اس بندے دا تعلق ہے جیڑا شریعت مطہرہ دا چانن اپنے سینے دے وچ کر کے بیٹھا ہے، جو کچھ حاصل کرن دے واسطے آیا ہے، جو یہ سمجھ کے آیا ہے اگر دین مصطفیٰ دا جو بھی پیغام ملیا میں انشاءاللہ اس دی عمل کراں گا، اس بندے نے میلاد مصطفیٰ دا فائدہ ہونا ہے۔ اور میرے نبی علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ عرض کر دیا نے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میرے کل مال کوئی نہیں، میں کچھ نہ کچھ لین واسطے آئی ہاں، تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے اتنا مال دیتا کہ ایک کما کلو اٹھایا نہیں جا رہا، ایک کما کلو اٹھایا نہیں جا رہا۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے نال صحابہ نو بھیجا کہ جاؤ صحابہ میری بہن دے نال سامان اس دے گھر چھوڑ کے آؤ، لیکن اگر ساڈی بہن ساڈی کولو اپنا حصہ لین واسطے آ جاوے اسی نو دودکار کے باہر کٹ دینے، تیری کیویں ضرورت ہوئی تو ساڈے کول اپنا حصہ لین واسطے آ جاویں؟ جدو اللہ اور اس کے رسول نے حصہ مقرر کر دیتا ہے پھر تو میں کون ہونے اسی حصہ اس دا رکھن والے۔ اور دوسری گل میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید، حق فرید، حق فرید، حق فرید، حق فرید۔ ماشاءاللہ تشریف رکھو ساڑھے مہمان خطیب اہل سنت، فخر اہل سنت، مجاہد اہل سنت حضرت علامہ مولانا ناظم حسین آصف صاحب تشریف لے آئے۔ میں آپ نے تمام دل دیا تھا اگر آئیے نال خوش آمدید کماں گا، محبت نہ تشریف رکھو۔ علامہ صاحب تو بعد محترم جناب قاری محمد ناظم حسین آصف صاحب دا خطاب ہوئے گا تو پھر خطاب کوئی عام نہیں ہوئے گا، لاجواب ہوئے گا۔ ماشاءاللہ تشریف رکھو۔ توجہ، ارشاد فرمایا کہ اپنے رشتہ دارہ دے نال قطع تعلق نہ کرو۔ جو دوسری آیت مبارکہ میں تلاوت کی تھی اللہ کریم نے ارشاد فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ، فرمایا لوگوں ایمان لے کے آؤ جس طرح رسول اللہ دے صحابہ ایمان لے کے آئے۔ الناس یا تے انس تو نکلے جس دا مطلب ہے بہت زیادہ پیار کرنا، یا نسیان تو نکلے جس دا مطلب ہے بھول جانا۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ آپ جدو ایمان لے کے آئے کفار نو بڑی تکلیف ہوئی کہ آپ ایمان علی دولت تو پیچھے ہٹ جاون۔ ویسے بھی جدو بندہ نیکی دا کوئی کام کردا ہے شیطان نو بڑی تکلیف ہوندی ہے۔ مثال دے طور تے اسی میلاد بنایا ہے، کچھ لوگ کہنے لو جی تساں مرچاں کیوں لائیاں، خرچہ اتنا کیوں کر دیتا، کسے بیوہ نو دے دیں دے، انہوں نے بندہ کہے کہ کھلنا بھی بیوہ نو دے دیتیاں کرو،
کھلنا واسطے تانوں یاد نہیں ہوندا جدوں میلاد مصطفیٰ دے ٹائم آدے تانوں بیوہ یاد آ جاندی جدوں بھی بندہ کوئی نیکی دا کام کردا ہے شیطان نو بڑی تکلیف ہوندی ہے شیطان اور کفار نے وفد تیار کیتا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے وچ وفد گیا جا کے حاضر ہویا عرض کردے نے کہ اے سعد رضی اللہ تعالیٰ عنہ اسا سنے ہیں تو رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے ہیں سمجھ آ رہی ہے سمجھ آ رہی ہے تو رسول اللہ دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے ہیں آپ نے فرمایا الحمدللہ میں رسول اللہ دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اس وفد نے کہا کہ اے سعد رضی اللہ تعالیٰ عنہ تو جتنا سونا منگے گا تینوں سونا دے دے مانگے جتنی چاندی منگے گا تینوں چاندی دے دے مانگے جس حسین و جمیل لڑکی دے نال کمے گا تیری شادی کر دے مانگے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا دسو تسی تسی دسنا کی چاندے ہو انہوں نے کہا ساڑھے دل دی خواہش یہ ہے تو رسول اللہ دا کلمہ چھڑ دے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ آپ جلال دی اندر آئے فرمایا کہ دنیا دے حریص انسانوں اگر روح کائنات نو اکٹھا کر کے سعد دے قدمہ دے وچ رکھ دیو سعد سب نو ٹھوکر لگا دے گا لیکن محمد عدیتو ایمان کدے واپس نہیں کر سکدا ارشاد فرمایا لوگوں ایمان لے کے آؤ جس طرح رسول اللہ دے صحابہ ایمان لے کے آئے پھر انہاں لوگاں نے کہا کہ سعد تو جاننے اسی اپنیاں بیٹیاں نو زندہ درگور کر دینے ہیں اسیاں اپنیاں ماما نو منڈیاں تے بیچ دینے ہیں ساڑیاں نظرہ دی اندر ماں دی کوئی اوقات کوئی نہیں بی بی دی کوئی اوقات کوئی نہیں بہن دی کوئی اوقات کوئی نہیں تو پھر تیار ہو جا تیرے گلے تے خنجر چل جانے تیری بیوی بیوہ ہو جاوے گی اور تیرے بچے یتیم ہو جاونگے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ آپ پھر جلال دی اندر آئے فرمایا کہ دنیا دے ذلیل انسانوں میں نے موت دا ڈر دے کے میرے کولو ایمان علی دولت سلب کرنا چاہندے ہو اے تے ایک جانے اگر اللہ کریم انہوں 100 جانا عطا کر دے وے محمد دے نا دے قربان دے کر سکنا لیکن محمد عدیتو ایمان کدے واپس نہیں کر سکدا سعد فرمایا لوگوں ایمان لے کے آؤ جس طرح رسول اللہ دے صحابہ ایمان لے کے آئے اور وہ وفد ناکام ہو کے واپس گیا اور انہوں نے دل دی خیال کیتا کہ اے مسلمان اپنے والدین دا بڑا کہنا من دے اپنے والدین دی کدے موڑ دے نہیں لیکن ہون تے نظام بہت خراب ہو گئے والدین کچھ کہندے اولاد کچھ کہندی ہے اسے ہی بنا تے اولاد ناکام ہوندی جا رہی ہے اور وہ وفد گیا آپ دی والدہ دے کول اور اس دی والدہ نو کہا کہ سعد رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا کلمہ پڑھے اسی چاہنے ہیں ایمان علی دولت اس تو سلب کر دیتی جاوے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ محترمہ نے کہا کہ میں کھانا پینا چھڑ دینی ہاں سعد جدو میرا حال دریافت کرنے واسطے آوے گا تو میں اس نو کہہ دے مانگی اور سعد اس نو پورا کر دے گا آقا علیہ السلام دی بارگاہ دی وچوں حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم میں اپنی والدہ دا حال دریافت کر کے آ جاواں میرے آقا علیہ السلام نے اجازت مرمت فرمائی اور حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ گئے جا کے دروازے دی دستک دیتی اندر تو لونڈی باہر آئی آپ گھبرا گئے کہ سب پہلے میں دروازہ کھٹکھٹاندی سی دروازہ کھٹکھٹاندا سی اور میری والدہ آندی سی پہلے میرا متھا چومدی سی بعد حال دریافت کردی سی لیکن ہن میری والدہ نظر نہیں آ رہی اگے جدو گھبرا کے گئے ویکھیا اکھاں دی بینائی والدہ دی ختم ہو گئی ہڈیاں دا ڈھانچہ بن کے زمین تے پئی ہوئی ہے بس آخری کلمات ہڈیاں دا ڈھانچہ بن کے زمین تے پئی ہوئی ہے آپ نے عرض کیتی اے والدہ تو دس تے صحیح تینوں روگ کیڑا لگے تینوں پریشانی کیڑی لگی ہے میں پوری کر دینا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ نے کہا اے سعد رضی اللہ تعالیٰ عنہ اللہ کریم میں بینائی بھی دے دے گا میں صحتیابی بھی دے دے گا میرے دل دی تمنا یہ ہے میرے دل دی خواہش یہ ہے تو رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا کلمہ چھاڑ دے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ پھر جلال دی اندر آئے فرمایا کہ اے والدہ تو اپنی موت دا ڈر دے کے میرے کو ایمان علی دولت سلب کرنا چاہنی ہے اگر تیرے ورگیاں پیار کرنیاں
اللہ کریم انہوں 10 ماما تا کر دے وے اپنی اکھاں دے سامنے تڑپ تڑپ کے مر جانا تے برداشت کر لواں لیکن محمد دیتا ہویا ایمان کدے واپس سے نہیں کر سکتا. ارشاد فرمایا لوگو ایمان لے کے آؤ جس طرح رسول اللہ دے صحابہ ایمان لے کے آئے. دعا ہے اللہ کریم میرے ٹوٹو پھوٹی الفاظ اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرمائے. آمین و با توفیق الا باللہ العلی العظیم.